الحمد لله وكفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء محمد المصطفى وعلى آله وأصحابه أولي الصدق والصفاء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا آمنت بالله صدق الله مولانا العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما۔ انتہائی محبت نال درود و سلام بارگاہ رسالت میں ادھمو ہی بماوا یار تو ہی میرے نصیبے لکھی گئے با موڑ اللہ بارے سے کوئی نہیں یار خدا اپنا میں امنا ہر سال اچھا نہیں لگتا میں بیچتی کیتی رکھا اچھا نہیں غریب بندہ ہے جی میں لیکن نہ بس پیتی نو پانی لائی ودے آج دعا منگسا یا میں مر جاواں یا تو مر جا کوئی ایک نہ کھو جا اور سائیں اے موت ہے تو انہوں نے پتہ ہی تے صرف 2 منٹ تو بول چا تے میں ساری زندگی دا جیڑا میری نیکیاں تینوں دے سا اے موت ہے جیڑی کھلی تینوں نہیں پتہ یہ جیڑے پڑھن والے انہوں نے پتہ ہے بھئی یہ ہے کی تو سا ویکھا نا بھئی بڑا بلارا نکلدا پہ اے اندروں اے ساہ کھچ کے نا آندراں ساریاں باہر لائندا اینو پتہ بھی ہے بھئی ہر دفعہ استاد لڑدا میں کوئی اچھا لے جاؤں اور پھیرا پر منہ تے آواز تھوڑی مٹھی کر دے تو اے چیک کے نا اے دا کے کام میں بھڑکنا منہ اور پر پھیرا تے بس کیا کریے میں شروع تو پچھلے ری میں بندے کیسے پتہ نہیں مولوی کو فارغ ہے عقل تو بس اللہ معاف فرما درود شریف پڑھو الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک وصحابک یا سیدی یا حبیب اللہ صلاۃ والسلام علیک یا سیدی یا خاتم النبیین وعلا آلک وصحابک یا امام الانبیاء والمرسلین۔ صحیح العقیدہ سنی حنفی حق مذہب رکھن والے مسلمان بھائیو السلام علیکم۔ حمد و درود دے بعد عاجزانہ مؤدبانہ فریاد ہے پروردگار عالم جل جلالہ دے اندر مولا کریم بندہ ناچیز نو دور حاضرہ دی ہر خطا ہر غلطی خصوصاً نفس و شیطان دے فتنیاتوں دائمی پناہ عطا فرماوے اپنے پیاراں دا صدقہ کلمہ حق بولن دی اپنی رحمت نال توفیق بخشے۔ ایصال ثواب دی اج دی محفل شریف خیرات دا پروگرام ہے دعائے مغفرت دا پروگرام ہے جس مائی صاحبہ دے واسطے تمام فرمایا گیا برادرم محمد عبداللطیف صاحب اور راؤ محمد اسلم صاحب محمد خالد صاحب اور عبدالقیوم صاحب انہاں دی والدہ
ماجدہ محترمہ مائی صاحبہ اور خان دلاور خان انہاں دی زوجہ مرحومہ جنہ دے واسطے اہتمام ہے، خلاق کے کائنات مرحومہ نو اپنی جوار رحمت دے اندر جگہ عطا فرماوے، نبی دو عالم نور مجسم صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم دی شفاعت نصیب فرماوے۔ تھوڑی کو دے دے وہ آپ کیوں نہیں آمدہ؟ عزیزم، جس موضوع تے میں جناب نال اس وقت کلام کرانگا، خطاب دا عنوان ہے عظمت والدین۔ توجہ نال آکھو سبحان اللہ۔ تو سا نہ پریشان ہو، وہ خیر ہے، تواڈے چہرے نہ مرجھائے ہوئے، جڑا نہ چہرے دی پریشانی ہٹا دیو، اللہ خیر کر سی۔ اللہ وہ وقت لیا سی، وقت ہی کو جیا نہیں رہندا، مشرف پھر گنجے پھر وہ زرداری پھر ہن اے ہٹ جا سن، اللہ خیر کر سی، دل تے ہاتھ رکھ، ٹر جانا ہے انہاں وی، اللہ دی ذات رانی، پریشان نہ ہو۔ والدین دی عظمت تو کیوں؟ چلو اوہی حاجی صاحب ہی، چلو اللہ وارث جاؤ۔ توجہ رکھنی ہے انشاءاللہ العزیز، آج دا خطاب سن کے نا مومن دے دل دے اندر پہلا بھی والدین دی عظمت ہے، تعظیم ہے، لیکن مزید جدو سنو گے نا تے اسانو والدین دی خدمت اور تعظیم دا ایک جذبہ وہ نصیب ہوئے گا۔ عزیزم، پوری کائنات نو مولا تعالی بنایا ہے، پوری کائنات عرش فرش دا خالق اللہ ہے۔ ساری کائنات دے اندر اللہ تعالی نے جڑا افضل بنایا ہے، انسان نو بنایا ہے۔ انسان افضل ہے، اعلی ہے، او انسان جڑا صاحب ایمان ہے، کافر افضل نہیں، مشرک افضل نہیں۔ کافر اور مشرک یہود و نصارہ دے بارے اللہ دا قرآن فرماندا ہے وہ جانورہ تو بد تر نے، اولئک کالانعام بل ہم اضل۔ اللہ فرمایا وہ جانورہ تو بھی بد تر نے، کافر۔ عظمت جڑی اللہ تعالیٰ دیتی ہے نا انسان نو، مسلمان ہے، صاحب ایمان ہے، پوری کائنات دے اندر افضل بھی ہے، اشرف بھی ہے۔ توجہ ہے، سبحان اللہ آخ دے۔ انسانہ نو اللہ تعالیٰ بنا کے نا انسانہ دے اتے انسانہ دے حقوق بنا دیتے، ہمسایہ دے حقوق بھی ہیں، پیر دے حقوق بھی ہیں، استاد دے حقوق بھی ہیں، اولاد دے حقوق بھی ہیں، والدین حقوق بھی ہیں۔ لیکن عظمت دے لحاظ نال اللہ تعالی والدین نو خاص مقام اور فضیلت عطا فرمائی ہے۔ 5 یا 7 مقامات قرآن حکیم دے اندر ایسے ہیں جنہ دے اندر اللہ تعالیٰ نے نا خاص جتھے اپنی عبادت دا ذکر فرمایا، نال ہی والدین دے نال حسن سلوک دا ذکر فرمایا۔ مہربانی، بہت مہربانی جناب دی شکر۔ ہن اندازہ اس گل تو لاؤنا ہے کہ جتھے اللہ تعالیٰ اپنی عبادت دا ذکر فرما رہے ہیں، بھئی خاص عبادت میری کرو، نال ہی والدین نال حسن سلوک دا ذکر فرمایا ہے، اور ایک خاص اعزاز اللہ تعالیٰ والدین نو عطا فرمایا ہے کہ اپنی عبادت دے نال ہی انہاں دی احسان اور انہاں دی ادب تعظیم دا ذکر ہے۔ ہن اللہ دا قرآن سنو، پھر نبی دی حدیثاں دا بیان سنو، ہاں ذرا ذوق بنا کیا کو سبحان اللہ۔ ارشاد رب العالمین مولا فرماؤندہ وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا
الا ایاہ وبالوالدین احسانا۔ اللہ فرماؤندہ خاص عبادت میری کرو۔ خاص عبادت دا مطلب اے عبادت دے اندر کسے نو شریک نہیں ٹھہراؤنا۔ خاص عبادت اللہ دی وبالوالدین احسانا۔ اللہ فرماؤندہ والدین نال احسان کرو۔ ہن احسان دا معنی کی ہے؟ احسان دا مطلب کی ہے؟ او میرا بھائی ذرا توجہ فرماویں، چھڑ دے پچھلے کام، اللہ سونا فضل کرے گا۔ اللہ فرمایا احسان کرو۔ احسان دا معنی کی ہے؟ ایک ہے بدلہ، ایک ہے احسان۔ اور اللہ فرمایا بدلہ نہیں احسان کرو۔ احسان دا معنی سید محمود علوسی بغدادی اپنی مبارک تفسیر روح المعانی شریف دے اندر لکھ دین، او میں جناب دے سامنے پیش کراں گا جو رب العالمین نے فرمایا احسان کرو بدلہ نہیں۔ ہن بدلہ کیے؟ بدلہ کیے تو میں اگر والدین نو کپڑے لے کے دے رہے ہیں پاون دے واسطے، اے احسان نہیں، اے بدلہ ہے۔ احسان نہیں، اے بدلہ ہے۔ تو میں کھانا دے رہے ہیں اپنے والدین نو گھر بٹھا کے، اماں جی کھانا کھاؤ، ابا جی کھانا کھاؤ، اے احسان نہیں، اے بدلہ ہے۔ تو میں دوائی لے کے دینے والدین نو بیمار ہو جاون، او میرا بھائی اے احسان نہیں، اے بدلہ ہے۔ تو بھی بچپن دے اندر بیمار ہوندا سائے، انہاں تینو دوائی لے کے دیتی، تو جناب بچپن دے اندر جناب انہاں تینو کھانا دیتا، بچپن دے اندر انہاں تینو کپڑے بھی دیتے، اج تو دے رہے ہیں احسان نہیں، یہ بدلہ بنے گا۔ تو اگر انہاں نو مکان دے رہے ہیں، رہائش دے رہے ہیں، انہاں بھی بچپن دے اندر تینو مکان بھی دیتا ہوئے، رہائش بھی دیتی ہے، بدلہ بنے گا، کوئی احسان نہیں۔ بولتا صحیح یار۔ ہوں تو جو آکھے میں دا چودھری تے میں پیر تے میں تے والدین نو بڑا جناب مکان آلہ پوا کے دیتا ہو بھائی، انہاں بھی تینو بنا کے دیتا سی۔ بولو تو صحیح نا۔ جے تو دے رہے ہیں تے بدلے، میں جناب انہوں نے بوسکی دا کپڑا لے کے دیتا ہے بونو، او بھائی انہاں بھی تینو پوایا ہے، بدلہ ہے۔ کھانا دے رہے ہیں، انہاں بھی تینو کھوایا ہے، بدلہ۔ تے اللہ فرماؤندہ ہے بدلہ نہیں، احسان کرو۔ معلوم ہویا احسان ہے اور توجہ ہے یار، جو کچھ اپنی آپا خدمت اس وقت ماں پیو دی کر دے پایا انہوں نے کی تھی۔ آپا نو دوائی جدن آپا بیمار ہوندے سے دوائی لائے دیں دے ہیں، بولو رہائش بھی دیں دے ہیں کہ آپا نو رڑے تے سما دیں دے ہیں، رہائش بھی دیں دے ہیں۔ اے تے بدلہ بدلہ ہے۔ اللہ فرمایا بدلہ نہیں، احسان کرو۔ وبالوالدین احسان، احسان کرو۔ ہن احسان کیے سید محمود علوسی فرماندن تفسیر روح المعانی شریف فرماندن احسان ہے کہ جو کچھ والدین بچپنے دے اندر تیرے نال خدمت کر دے رہے، تو آج جو بڑھاپے دے اندر نے نا، تو اس خدمت نال جو والدین تیری کر دے رہے 1000 گنا ود انہاں دی خدمت اور تعظیم کر، تاں جا کے بنے گا احسان۔ تے اللہ فرمایا احسان کرو، احسان عظیم ہے۔ ذرا گج کے بول سبحان اللہ۔ تا کر کے میرا بھائی سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ مدینے دے تاجدار دا یار ہے، آپ فرماؤندے نے میری ماں سی حالت شرک دے اندر، باپ میرا فوت ہو گیا بچپنے دے اندر، نہ میرا نال جمن والا بھائی نہ میری بہن، میں تنہا سا ہاں۔ ایک میری ماں سی تے ایسی ہو مشرکہ، شرک مذہب رکھ، شرک والا مذہب ہو دا ہے سی۔ مینو اللہ اسلام ایمان دی دولت دیتی، میں مسلمان ہو گیا ہوں۔ سارا دیاڑ میں رسول اللہ دی صحبت دے اندر گزارنا، نمازہ پڑھنی، عشاء دی نماز اللہ دے حبیب دے قول پڑھ کے میں اپنے گھر واپس لوٹانا اپنی ماں دے حجرت دے اندر، حالانکہ وہ مشرکہ سی، میں اپنی ماں دے قول حجرت دے اندر جا کے بیٹھ جانا، دل بہلاونا اپنی ماں دا، دل جمی دیا گلنا کرنی، خوش مزاجی دیا گلنا کرنی، میں کوشش کرنی میری ماں خوش ہو جاوے، مزاح دیا گلنا کرنی، خوش ہو کہ میں کوشش کرنی ماں میری خوش ہو کے سو جاوے۔ ابو ہریرہ فرماؤندے نے
میں ہر رات عشاء دی نماز پڑھ کے میں ایویں ہی کردا سا اپنی والدہ دے حجرہ دے اندر خوش مزاجی دیا گلاں کردیا رہنا ایک رات میری ماں نے اپنے شرک دیا گلاں جناب میرے نال کرنیاں شروع کیتیاں اپنے مذہب دیا شرک دیا گلاں مینوں کیتیاں ابو ہریرہ فرماندے میری طبیعت بڑی پریشان ہو گئی لیکن جناب میں اپنے جذبات تے قابو پایا میں ماں نو اوف نہیں کیا اگلا دیہاڑ سی رات لنگ گئی میں اگلا دیہاڑ اللہ دے حبیب دی بارگاہ دے اندر عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ رحمت کائنات ہو توجہ ہے بھائی بولو تو صحیح اے گلاں نہ کرو دو داڑھی شریف والے بھائی صاحب میرے پیارے او بھائی صاحب حاجی صاحب قاری صاحب عالم صاحب پیار گلاں نہ کرو اللہ بھلا کرے گلاں نہ کرو ہاں جی جدن آپ نو دین سمجھ آ گیا نا تے مسلمانی سمجھ آ گئی تے اپنے بادشاہ جو ڈورو نہیں ہومنے صلاح الدین ایوبی ورگے اس آپ ڈورو ہیں گل لے ڈوروان دے اکتے ڈورو گل سدھی نے میں جٹا کی زبان بولیں ہوں اپنے حالات ہی ہوں آپ ایڈے چنگے تک کونیا کہ اپنے اتے کوئی شریف بندہ آتے بوے تے بسم اللہ پڑھتے وہ احکام اپنے تے جاری کرے آپ پا تلو ہی میں ہیں جی ہاں جیڑے اپنے تھلے دے حالات ہیں میں بیان کرا تے جگر پھٹ دے مہربانی جناب ساڑھے بزرگیں انہوں نے بھی سبحان اللہ آخ دیتی تو سے آخ دیو کچھ نہیں کاوڑ نہ کیتی کرو مولویاں چنگے ہی ہون دن اپنا کوئی برادری فوت ہوئے قریبی غسل بھی دیوان دن کوئی ویاہ شادی ہوئے نکاح بھی پڑھ دن جمعراتی بھی ختم بھی درود شریف بھی آپ پڑھانے خیر خرات تے بھی یہ کام ہم دن نہ پولیس والے کام ہم دن نہ بادشاہ نہ وزیر نہ او سر کٹن تے لٹن جو گے ہاں جی توجہ ہے نہ سہیں یہ آپ دینے ہیں نا مولویوں دی خدمت کرنے تے آپ دی مرضی دی کرنے ہیں نا تے روڈ تے مرضی کر سکنا جس لئے سار جان ٹوری کھلے ہوئے وہ دن کٹ ڈائتے کلم اتے رکھ کے کھلا ہوندہ تو لاکھ منت کر جا تینو پیو دا واسطہ ہی تھوڑے لکھ جیویں تو منتہ ودائی سے اور روپیے ودائی سے جی تے موڑی آپ خوش ہونے یار 500 لائے کہ نا او دی مہربانی میری اس گیند چھاڑ دیتی سبحان اللہ ماشاءاللہ ماشاءاللہ توجہ رکھنی ہے گلاں نہ کرو ہو سکتا ہے جیڑا وقت وچو ایک گل ہی کو سمجھ آ جاوے تے جی اس ملاد چ آپ آ کے چودھری بن اس محفل تے مڑ اپنا نصیب ہے بھائی دکھ سکھ رستے چ نہیں کرنا کتے ہور نہیں تے محفل چ کرنا تے مڑ آپ بھائی موبائل والا وقت ہی کچھ بچا لیا کرو 18 گھنٹے لگے پائیں تنی پائیں انگریز نو پتہ لگ گئے نے اور ہٹن جو گئے نے اس تاں لایا بے قرآن نہ لگے کھلن او سنا لایا موبائل تے قرآن چھوڑ چکا ہے جی ہاں جڑے مسلح دے پچھو تراویہ پڑھ دے کھلن اور رال تے پڑھ دے نگلا دا تو آپ دی مرضی پچھلا دا میں آپ دی مرضی ودا قرآن اچھرے میں جیتے دل کری کیونکہ او وقت ہی ختم بھائی موبائل تے جڑا سارا دے اس کی تراوی قرآن اس یاد کے کرنا سارا دے اس فیس بک تے بانا تے آن لائن کو گیمہ کو سکے کھیڑ دیں تو پتہ نہیں کی کچھ دنیا لگ چکی ہے بھائی لگ چکی ہے تے لگو آیا ہی جڑا اتو بیٹھا ہی جی ہاں کدے اللہ اپنو ہدایت دے دے سی جدو اسرائیل آیا سامنے خیر میں ابو ہریرہ دی گل کرا توجہ کر میرا بھائی سیدنا ابو ہریرہ فرما دل ماں میری مشرکہ سی میں اللہ دے حبیب دی بارگاہ دے اندر عرض کی تھی یا رسول اللہ آپ رحمت للعالمین نبی ہو مہربانی فرماؤ یا رسول اللہ میری ماں دے حق دے اندر دعا فرماؤ اللہ میری والدہ نو ایمان عطا فرماوے ماں میری بھی مسلمان بن جاوے محبوب خدا صلی اللہ علیہ وسلم نے ہاتھ چک لے دعا منگی ابو ہریرہ دے حق دے اندر ماں دے حق دے اندر ابو ہریرہ فرمان دیں رحمت کائنات نے جدو دعا منگی اپنے دونوں ہاتھ مبارک اپنے چہرے تے لے آندے میں اٹھیا وہاں اپنے گھر وال دوڑنا شروع کیتا ہے انہا تیزی نال جا رہا سا صحابہ میرے سامنے آ گئے کہن لگے ابو ہریرہ
اینا تیز نسدا آسا تینوں کدے تکیا نہیں آج بڑا تیزی دے نال نسیا جا رہے ہیں ابو ہریرہ وجہ کی ہے آپ فرماؤندے نے اے صحابہ میری ماں دے ایمان دے حق دے اندر اللہ دے نبی دعا منگی میں دوڑ رہا وہاں آج میں ویکھنا ہے اللہ دے حبیب دی دعا پہلا پہنچ دیا ابو ہریرہ گھر پہلا پہنچ آئے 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 ابو ہریرہ فرماندے میں گیا اپنے گھر دے باہر نہ تے دروازہ بند سی اندر کنڈی میں کھٹکھٹایا اندرو آواز آئی بیٹے ابو ہریرہ صبر کر میرے بیٹے میں غسل پہ کرنیا ابو ہریرہ فرماندن میری ماں دا ایڈا نرم بولنا میرے نال پہلی دفعہ فرماندن مینو یقین ہو گیا میرے نبی دی دعا پہنچ گئی لازا گزرا ہے میری ماں نے آ کے نہ جدو دروازہ کھولیا نہ تے میں تکیا والاں دے وچوں تازہ تازہ پانی دے قطرات ٹپک رہے تے پہلا جملہ ہی مینو ماں بولیا دروازہ کھول دیا فرمایا ابو ہریرہ میرے بیٹے مینو مبارک دے اللہ سونے مینو ایمان دی دولت عطا فرمائی ابو ہریرہ میں مسلمان ہو گئی ہاں ابو ہریرہ فرماندن میری خوشی دی انتہا نہ رہی یا میں ساں تے یا میری ماں سی تے اللہ انہوں شرک تو مشرکہ تو ایماندار بنا دیتا صاحب ایمان ہو گئی میں بڑا خوش ہویا ہن ابو ہریرہ فرماندن ایک دن اللہ دے حبیب جہاد دا اعلان فرمایا ہن توجہ رکھنی والدین دی عظمت دا انداز ہے اس گل تلاؤنا ہے ابو ہریرہ فرماندن اللہ دے نبی نا جہاد دا اعلان کیتا جہاد اسلام دی افضل عبادت ہے نماز فرض کل عبادتہ 5 ہیں کتنیاں آج تک گنتے دسو چاہ میدان مار لو کل عبادتہ کتنیاں کیڑیاں جی ہاں جی ہاں جی میں تو دستا پیا نا تے شام ہی ہو جاسی نماز روزہ حج زکاة تے جہاد 5 عبادتاں 5 نماز فرض روزہ صاحب طاقت تے زکاة صاحب مال تے حج تے حاکم اسلام دے اتے جہاد فرض یہ 5 عبادت ہے سمجھ آ رہی نہیں جب تک مسلمانہ دے اندر جہاد رہا ہے مضبوط مسلمانہ ادھی دنیا تے بادشاہی کیتی اور کافرانو مار دے رہے ہیں جدو دا جہاد تو رخ پھیرے اج ایمان نال ہر پاسے مسلمان مار کھا رہے ہیں برما دے اندر فلسطین دے اندر کشمیر دے اندر بوسنیا عراق چیچنیا ہر پاسے پاکستان ہندوستان ایسے ساڑے ملک جہاد دا نام لونا دہشت گردی دی علامت ہے جڑا مولوی بار بار جہاد دی گل کرے انہوں ایجنسیاں چوک کے لے جان دے دن تو جہاد دی پاکستان مسلمان نہ دے ملک جہاد دی گل چکو لے جاؤ غائب کر دیں دیا جی ہاں تانت مڑ تھلے ہر پاسے مسلمان مار کھا رہے جی ہاں اے فلسطین دا پچھلے دن اج ماہ رمضان ہے نہیں حالات سونا لیکن اللہ دے نبی اور نبی دے صحابہ جہاد نال عشق کرنا عشق آپا تے نانے لیں دے جہاد دا صحابہ نو عشق سی اللہ دے حبیب بلاؤنا صحابہ گھر بار چھڑ دینے حتیٰ کہ دلہن ویاہ کے لے آئین رات گزریے غسل نہیں کیتا انہا ادھرو اللہ دے نبی صد لیا جہاد واسطے اجے غسل آلے پاسے نہیں گئے ادھرو اعلان جہاد ہوئے صحابی جہاد تے ٹور گیا جہاد لڑے ہے شہادت نصیب ہو گئی اللہ دے حبیب فرمایا صحابہ جان دے ہو حضرت حنظلہ دی لاش آسمان دے ملائکہ غسل پہ دین دن غسیل الملائکہ لقب بن گیا ہے حضرت حنظلہ رضی اللہ تعالیٰ عنہ دا صحابہ دا عشق سی جہاد نال بیبیاں آ جانیاں یا رسول اللہ 6 مہینہ دا بچہ لا کے بی بی پیش ہوئی یا رسول اللہ میرے بیٹے جوان کوئی نہیں بیبیاں باقی بیٹے جوان لے کے آ رہی ہیں او جہاد کر سن شہید ہو سن قیامت نو اللہ تعالیٰ انہوں نے بلا سی شہید دی ماں آ جاوے تو یا رسول اللہ میرے دل بھی حسرت ہے میرا بیٹا تے جوان ہے کونی آج چھوٹا بچہ قبول کرو 6 مہینہ دا اللہ دے نبی فرمایا بی بی لڑن جوگا نہیں یا رسول اللہ نہیں لڑن جوگا انہوں لائے جاؤ قبول کرو انہوں ڈھال دے طور دے استعمال کرن صحابی تیر چلن تلوار چلن آزا کٹیون اے شہید ہوئے میں بھی میدان معاشر شہید دی اممہ سڑا سا
جہاد قرآنی آیات نے جہاد دے اتے توجہ رکھنی افضل جہاد صحابہ ذوق نال جانا لیکن ابو ماں پیو دی شان سن ابو ہریرہ فرماندے اللہ دے نبی سانو جہاد واسطے سڈیا ہے صحابہ بھج کے جا رہے ہیں جہاد لڑنا ہے اللہ دی خاطر اللہ دے دین دی خاطر نہ ملک دی خاطر نہ پیسے دی خاطر نہ تنخواہ دی خاطر نہ نام دی خاطر نہ شہرت دی خاطر نہ اعلی کلمت اللہ اللہ تے اللہ دے رسول دے دین دی خاطر توجہ ہے نا صحیح صحابہ جا رہے ہیں ابو ہریرہ فرماندے نے میں بھی تیاری کی تھی میں بھی جہاد تے جان دی ماں میری نو جدو خبر ہوئی نا کہ ابو ہریرہ بھی جا رہے ہیں جہاد تے اچھے ہائے توجہ ہے بھائی ابو ہریرہ فرماندے نے میں تیار ہو گیا میں آکھا بھئی میں جہاد تے جانا ماں میرے نو پتہ لگا بھئی میرا پتر ابو ہریرہ جا رہا ہے وہ شکایت لے کے نا اللہ دے نبی دی بارگاہ حاضر ہو گئی یا رسول اللہ میں کلی ہاں میرا کران والا ہے کوئی نہیں تے ابو ہریرہ جڑا وہ جہاد تے جاندا پیا میرے پیچھے ویکھ بھال کون کرسی میں تے ہاں ہی کلی اللہ دے نبی فرمایا اچھا ہن توجہ رکھنی صحابہ بیٹھن موجود مجمع لگا پیا اللہ دے نبی کسی ہور صحابی نو بھیجے نہ بھیجا ابو ہریرہ نو سد کے لایا تلاش کر کے لایا کسی صحابی نو حضور نہیں بھیجا ابو ہریرہ نو لبن اللہ دے نبی خود تشریف لائے گئے ہائے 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 کنے بجے 11:15 ختم کنے ختم کنے بجے توجہ ہے نا بھائی ہن اندازہ لاؤ کہ نبی دے غلام صحابہ موجود بیٹھن اللہ دے نبی کسی صحابی نو بھیج دے میں نہ جا ابو ہریرہ نو بلا کے لایا نا اللہ دے حبیب خود اٹھے ابو ہریرہ نو تلاش کر رہے ہیں لب دیاں جدو سامنے ابو ہریرہ تے نگاہ گئی نہ توجہ رکھن والدین دی عظمت دا اندازہ لا اس گل تو کہ محبوب خدا شب اسرا دا دلہا نبیاں دا سردار امام الانبیاء خود اٹھے ابو ہریرہ دی تلاش واسطے نکل گئے سامنے جدو ابو ہریرہ نو تکیا ان لفظ سنی اللہ دے نبی فرمایا ابو ہریرہ سڈیا بھی خود نبی تے جانا بھی جہاد تے جیڑا فرض ہے اللہ دی خاطر لڑنا بلایا خود رسول اللہ اللہ دے نبی فرمایا ابو ہریرہ تینو حیا نہیں آ رہی ماں چھڑ کے تو جہاد تے جا رہے ہیں چل ماں دی خدمت کر جو ثواب جو اجر صحابہ نو جا کے میدان جہاد اجر و ثواب اللہ عطا کرے گا اے ابو ہریرہ میں محمد ضامن ہاں اتنا اجر و ثواب رب تو لے کے میں تینو دیاں گا پر تو چل ماں دی خدمت کر ہائے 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 اللہ اکبر کبیر آؤ میرا بھائی قدم خدا دی کدے ماں باپ دا دل نہ دکھامی ساڈا معاشرہ ہی ایسا پلید ہو چکا قدم خدا کتی تک ماں نو سدن نعوذ باللہ میں کیونکہ ایسا سننے رو گشتی کتی کنجری نکل جا دفع ہو منہ پاڑی بیٹھی ہیں پھلاں اے اپنی گل ہیں ہوئے ہوئے تینوں وقت نہیں یاد جدو ماں تینوں جنم دیتا گلا تے باندھی مار چھڑ دی تو کی کردہ آج نواب بن گئے چودھری ہو گئے افسر ہو گئے خان ہو گئے عالم ہو گئے پیر ہو گئے فقیر ہو گئے ماں دی قدر نہیں جاننا ہے اللہ دے ابھی فرمایا ابو ہریرہ تو جا ماں دی خدمت کر جو اجر و ثواب باقی نو جا کے میدان جہاد چ لبنا ہے کسے نو شہادت نال کسے دا آدھا کٹی جنے ابو ہریرہ تو گھر ماں دی خدمت کردہ رہی اتنا اجر و ثواب میں محمد اللہ تو لے کے تینو عطا کر دیں ہائے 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 ایک صحابی اللہ دے حبیب دی بارگاہ پیش ہویا توجہ رکھنی عرض کردہ ہے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سونیا میں نو مسئلہ دسو پیسہ میں کمانا بڑا مال دولت میں کٹھی کرنا باپ میرا میں نو پوچھ دا ہی نہیں چوک کے میرا پیسہ اگے استعمال کردہ یا رسول اللہ میرے باپ استے جائز ہے کہ نہیں اس طرح کرے نہ کرے اللہ دے نبی فرمایا اے مال تیرا ہے پیسہ تیرا ہے جی یا رسول اللہ پیسہ میرا ہے مال میرا ہے اللہ دے نبی فرمائے تے پیو یا رسول اللہ او بھی میرا ہے
فرمایا جی پیو تیرا تے موڑو تیرا پیسہ بغیر پچھن دے تیرے کول پچھن دی لوڑ ہی نہیں، چاہتے تے استعمال کر سکتا ہے، لیکن اللہ دے نبی فرمایا مسئلہ یاد رکھ، تو جدوں تیرا پیسہ باپ بغیر اجازت دے وال سکتا ہے، لیکن باپ دا پیسہ تو بغیر باپ دی اجازت دے نہیں وال سکنا ہے۔ تینوں ولن واسطے پہلے باپ کو اجازت لونی پونی ہے، باپ نو تیرے تو اجازت دی لوڑ نہیں۔ آئے سیدنا موسیٰ کلیم اللہ، یہ حدیث پاک جڑی پڑھی حضرت عبداللہ ابن عمر دی دوسری حدیث سنا دیں، آپ فرمان دیں کہ عشاء دی نماز تو بعد نہ جدو والدین اے خدمت کر لئی کرو، اپنے والدین ہیں نا، اپنا ماں پیو جنہیں سانو جنم دیتا ہے، دربارہ تے جتھے 2 نمبر پیر بیٹھے پتہ نہیں بھانگ اونا دے کول جا کے خدمت کر کے تے جناب 6 مہینے ہیں 6 مہینے جناب وہ پیر دبان دیں 2 نمبر پیران دے، کدے ماں دے دبائے نہیں، کدے باپ دے کندے انو جناب دبایا ہی، کدے والد صاحب نو سر تے تیل لایا ہی، ماں دی خدمت کی تھی۔ واہ یار آگ استاد جی آساں کے کرنے، آساں تا ماں پیو دے کے حق حقوق پورے کری، آساں تا اللہ دے نہیں کرنے، آساں تا استاد جی ہو مسلمان، آساں تا اللہ دے نہیں کرنے۔ ماہ رمضان گزرا کو 5-7 نمازی ہوندے ہیں مسجد دے ہون بھائیا، اللہ دے نبی فرمایا بھئی عشاء ترمذی شریف دی حدیث ہے، حدیث پاک ہے ترمذی شریف دی، پر اللہ سانو او ایمان اور عقل سلیم دے وے جڑا قرآن دی قدر بھی جانے تے حدیث دی قدر بھی جانے۔ 50,000 دا موبائل دی قدر ہے، اینو ڈھانڈ دے میں فوراً میں کہتا حال ہوئے دل میرا ترٹ سی، حال نکل سی، قرآن اتھو ڈیگ پوے تے رولا ہی کوئی نہیں، وہ ٹر گئے مائیاں پرانیاں وڈیرے کو قرآن ڈگ پویا بچے دے آتے سارا گھر پریشان ہوندا پورا ویڑا شائع مننی دانے تولنے، پھر بعض بزرگ قرآن اتے رکھنا تلکان پھاد کھلومنا آکھنا قرآن سانو معاف کرچا، قرآن سانو معاف کرچا، قدر نہیں رہی ان ساڑے دلے، جویں اگو دن گزردے نے پائے پتہ نہیں اگو آمن والا وقت کی ہے، ایمان کسے نصیب والے کلوں۔ خواجہ محکم الدین سیرانی نہیں بزرگ خانقاہ شریف والے جان دے ہو، جان دے ہو، تے منہ نہ لاکھو جا سر کیوں لیندے ہو یار، تانوں پتہ نہیں رول آج کے ہے، تانوں سکھایا اے دھوئیں تے بیٹھے رہے ہو، کیڑا تواڈے کنے لگا ہے، آج مولوی نو سننا ہی نہیں، کیڑا تانوں آیا کیڑا تواڈے کول، ایں تے کیویں نویں ہوئے بیٹھے ہو تے پریشان ہوئے بیٹھے ہو، خیر ہے۔ خانقاہ شریف والے بزرگ سیرانی محکم الدین سیرانی، ہائے قبلہ عالم دا رشتہ دار ہے، آپ بیٹھے ہیں 13ویں صدی دے فقیر ہیں، تے ٹھڈا ساہ برائی میں لمبا ساہ بھرا نہ ٹھڈا، تے مریداں عرض کیتی حضور اے ٹھنڈا ساہ آپ نے فرمایا میں 14ویں صدی ڈٹھی ایمان کسے نصیب والے کول ہے، اتنا قحط پائے جامنا ایمان کسے نصیب والے کول بچنا ہے۔ اللہ دے نبی دی حدیث بھی ہے کہ آسمان تو اگر تیر ڈگے نا، آسمان تو اگر زمین تے تیر آوے تے مسجد دے اندر ہزاراں دا مجمع ہوئے، لیکن اللہ دے نبی فرماؤ جڑا تیر ڈگنا ہے نا کسے یعنی ایک مومن دے سر تے ڈگنا ہے، باقیاں دے کولو ایمان اوکھا ہونا، ایمان مشکل ہو گیا اس وقت، دنیا بتھیری ہے ایمان اوکھا، ایمان بہت مشکل ہے۔ اللہ اکبر کبیرہ میرا رب سونا، اللہ دے نبی فرمایا بھئی عشاء دے ٹائم نا، یہ سن لو حدیث پاک، والدین جس لے اپنی چار پائی تے بستریں چ تے ارادہ انہاں دا سمن دا ہوئے، بستریں چ وڑ گئے سمن دا ارادہ ہے، اللہ دے نبی فرمایا اولاد جا کے ماں پیو کول بہ رہے تے انہاں نو ہساون دی کوشش کرے، تاکہ میرا ماں پیو نا آخری جڑا انہاں دا سمن والا وقت رات دا اے ہستے نا سام پویں مزاق کرے، مزاق نہ کرے بے اودا گل امگل مزاق کرے، انہاں نال گلاں کرے انہاں دے مزاج دے مطابق تاکہ ہسن، کوشش کرے ہساون دی۔ نومک علی السریر برم بوالدیک تضحکہما ویضحکانک افضل من جہادک بالسیف فی سبیل اللہ۔
اللہ دے نبی فرمایا کوشش کرن انہاں نو ہساون دی اور او ہس کے آخری لمحات انہاں نو ہسدیاں اپنے بستر تے آرام کرن سو جاون۔ اللہ دے نبی فرمایا تلوار پھڑ کے اللہ دے راہ چ لڑن نالو جہاد کرن نالو آ خدمت افضل ہے جڑی والدین نال اس طرح ایمان نال دس یار انج دی شان فضیلت ہے۔ موسیٰ کلیم اللہ دے نبی فرماندے میں رب دی بارگاہ دے اندر دعا کیتی اللہ تعالیٰ تانوں سکھ دے تے ترکڑے رہو پھلو پھولو تے میلاد تے مینوں سدنا جدوں اینوں نہیں سدنا منہ تے آدھا بیٹھ جی اینوں میں آمدہ ویکھا میں گڈی موڑ لئی سا اے سارے گواہ ہیں تے جی اینوں میں ویکھ لیا گڈی تو اینوں ساڈی نہ میں بغیر ساؤنڈ تو بول لئی یا میں اینوں ویکھنا تے پورا مضمون ہی میرے ذہن چوں نکل جاندا پتہ نہیں تو ہوں اتوں اندازہ لا بے چوتھی پنجویں دی سارے او آپ کیوں نہیں آمدہ بزرگ دوواں پاسے جاندا ہے تے ادھے تواڈے والوں کمزور ہے واہ یار سیدنا موسیٰ کلیم اللہ بولو سبحان اللہ جڑے ڈڈو راضی ہو سبحان اللہ اللہ دی بارگاہ دے اندر دعا کیتی کہ اے میرا رب میں سفر تے جانا ہے تے سفر بڑا طویل ہے مینوں سواری عطا کر میں سواری استعمال کراں تے پہنچا اپنی منزل تے اللہ رب العالمین فرما کلیم او فلاں جڑے دو پہاڑ ہیں انہاں دے درمیان ایک نوجوان ہے عبادت کردا ہے انہوں جا کے کہے تانوں سواری عطا کرے گا سواری دا بندوبست ہو جانا موسیٰ کلیم پاک فرماندے میں آیا دو پہاڑاں دے درمیان اتحیات تے بیٹھا تے نوجوان بڑا حسین و جمیل انہیں سلام پھیریا میں فرمایا بے نوجوان میں سواری دے میں بڑا سفر تے جانا ہے اس نوجوان نے آسمان نال انگل کیتی ہے میں بادل دا ٹکڑا حکم دیتا پہ بادل تھلے آ جا بادل زمین تے آ گیا موسیٰ کلیم سوار ہو گئے اڑ پہ کلیم پاک عرض کر دین رب سونا راز تے دس ایڈا شان اس نوجوان نو کیڑی نیکی دے بدلے دیتا ہے اللہ رب العالمین فرمایا کلیم اے دی والدہ نا مرن دے قریبا آخری سامان اس بی بی نو کو کم آکھا ماں نے پتر نو حاجت پیش کیتی فوراً گیا ہے ماں دی اس حاجت نو اس ضرورت نو پورا کیتا ہے تے بس ماں دے سا بھی آخریان الفاظ بھی آخریان ماں عرض کیتی ہے میرا رب جو بھی میرا پوتر تیرے تو منگے رد نہ کری اینو خالی موڑی نہ اے کلیم بس او آخری لفظ سن مائدہ وصال ہو گیا اے میرے کلیم اے بیٹا اس مائدہ جو بھی میں رب تو سوال کرے میں رد نہیں کرنا اے نوجوان آکھے نا فلاں علاقے دیا کلیم جڑی بنجر زمین ہے سڑ چکی ہے سبزہ اگن دے قابل ہے نہیں اگر اے نوجوان آکھے کہ رب اے زمین سبز شاداب بنا دے اینو جناب ہرا بھرا کر دے تے اے کلیم میں رب اس نوجوان دے آکھن تے اس سڑی زمین نو میں پھر سبزہ اگن دے قابل بنا دیاں گا وہ فصل اگے گی میں رب دی خالی نہیں موڑ دا ماں دے حق جو دعا منگ گئی سی تو میرا بھائی مالک بن دینار اللہ دے ولی نے قدم خدا دی ماں جیویں دی بھی ہے نا جیویں دی ہے لیکن تیری قسمت سوارن آستے انج کرے چاہنا تے رب ٹال دا نہیں ادب جڑا ماں دا تے باپ دی تعظیم ہے وہ بندے نو دوواں جہانہ خیر چ رکھ دی اور بے ادبی والدین دی نافرمانی دونوں جہانہ چ انسان نو رسوا کر دیے میرا بھائی ساڈا پیر بہو بھی بولا کو سبحان اللہ سلطان العارفین پیر بہو بولیا فرمایا او بے ادباں ناسار ادب دی آتے گئے ادباں تھی وانجے جڑے مڈ قدیم دے او بیلیا کھیڑے ہون او کدے نہ ہوندے رانجے جڑے ہونی او مٹی دے بھانڈے او
کدے نہ ہوندے کانجے جہیں دل ادبی نہ سکھیا باہو اوتے دوواں جہانی وانجے مالک بن دینار اللہ دے ولی گزرن سناوا آپ فرمان دیں توجہ رکھنی میرے حال ٹائم کنے بجے ختم پڑھا ہوں 12 بجے 5-10 منٹ پہلے کر لینے ہیں ہاں کدے گیوں 11:33 12 چو 5-10 منٹ پہلے کر لے سو ہیں ٹھیک ہے نا سوکھ دا سال ہے لو اللہ وار توجہ اللہ سانو ہدایت دے بہ رہو کچھ نہیں ہوندا اللہ بارے سے بہ رہو شکر ہے چلو سنہی بھائی بہ رہو اللہ تیرا ہمنا قبول کرے تو میرا ہی تجھا ہمنا قبول اور گلو اچھا تو کدھر جانا ہے نہ چلا بس کر آ جا اگے میں جان چھڑائیں دا بیٹھے تھے مالک بن دینار اللہ دے ولی فرمان دل ہائے ہائے ایویں ٹھیک ہے اللہ دا وہ فقیر ہے اے بہت بڑا شرابی سی پہلو شرابی سی بعد چلا ولایت دیتی سبب کی بنے بزرگ فرماؤں دے نے ہر ولی جدو ولایت پہندہ وے انہوں ولایت مل دیئے ولایت وال جان دا پہلی جڑی پوڑی ہے وہ ہے توبہ بڑا بڑا جناب شرابی سی آپ خود فرما دیں شب برات والی رات میں سو گیا خواب ویکھنا ماں ایک ناگ بہت بڑا میرے مگر نس پہ آوے میں بھج رہا ایک بزرگ مل گئے سفید داڑھی شریف والے میں عرض کیتی مہربانی کرو بزرگ ایسا ناگ تو میری جند چھڑاؤ او بزرگ کہنے لگا میں کمزور آگے جاؤ بزرگ اپنی شرح دے اندر لکھ دین او ناگ او دا بھیڑا عمل سی او داڑھی سفید والا بزرگ نیک عمل سی او کہنے لگا میں کمزور رہا میں تیری مدد نہیں کر سکتا آگے جاؤ فرمان دن میں اگے گیا سب مگر میں واپس لوٹیا پھر میں بزرگ نوارد کی تھی مہربانی کر میری مدد ہو سکا میں کمزور ہاں ایک راہ دسنا فلاں غار دے اندر جا اوتھے مسلمانہ دی امانتیں توجہ ہے مسلمانہ دی امانتیں موجود نہیں تیری امانت اگر ہوئے گی او تیری مدد کرے گی بزرگ فرمان دل مالک بن دینار فرمان دل میں گیا ماں سامنے غار سی میری ایک بچی جڑی فوت ہو گئی سی 2 سال عمر دی وہ میں نو ڈاڈی پیاری آئی میں جو شراب دی بوتل رکھنی نا میز تے ارادہ بننا پیمن دا وہ 2 سال دی بچی ٹورتے آونی تے اس ہاتھ مارنا وہ شراب ویٹ دیونی تے او فوت ہو گئی تے میں نو بڑا صدمہ ہویا اوہ بچی میری فوت ہوئی او غار چ جدو بیٹھی آئی نا میں غار دے جدو منہ تے گیا تے میں کی تکنا اوہ بچی اگے ودی اس ہاتھ مارا اس سپنو ہٹا دیتا میرا ہاتھ پھد کے تے اندر غارچ میں نو لے گئی تے کہن لگی پہلا لفظ کہ ابو جی اجے علم یانے للذین اوتوا الکتاب اجے مسلمانہ تے وہ ویلا نہیں آیا کہ انہاں دے دل اللہ دے راہ دے اندر جھک جاون اور توبہ کرن یعنی بچی میں نو میرے توبہ دے بارے گل کیتی تے فرماندن فوراً میری نیندر کھول گئی میں تے خواب ویکھا فرماندن بس وہ شب برات دی رات آئی اللہ میں توبہ دی توفیق چا دیتی تے مالک بن دینار اللہ دے بہت بڑے فقیر ولی بنے او مالک بن دینار اپنی ہڈ ورتی بیان کر دین فرماندن میں 60 حج کیتن بیت اللہ شریف دے عمرے نہیں حج 60 حج اللہ اکبر و کبیر سناواں وقت ہے جے توجہ رکھنی فرمادن میں 60 حج کیتن 1 سال میں حج بیت اللہ واسطے گیا بہت بڑا رش سی اس وقت دے لحاظ نال 1.5 لاکھ بندہ حج بیت اللہ واسطے آیا 1.5 لاکھ اس ہون تے کروڑاں دی تعداد ہے نا
اس وقت دے لحاظ نال 1.5 لاکھ بندہ حج بیت اللہ نو آیا ہے۔ مالک بن دینار فرماندن میں جدو اتنا رش تکیا دل بڑا خوش ہویا، سارا دن اسی ارکان پورے کیتے، رات نو عشاء دی نماز پڑھ کے نا مالک بن دینار فرماندن میں سمجھن لگا، میرے دل وچ خیال آیا ہے کہ یار ایڈا رش، پتہ نہیں کتنے خوش نصیب ہیں مسلمان حجاج کرام جڑے حج تے ہیں جنہ دا حج اللہ قبول کر لیا ہے، اور کتنے محروم ہیں بد نصیب ہیں جنہ دا حج اللہ قبول نہیں کیتا۔ میں اس پریشانی وچ سو گیا۔ مالک بن دینار فرماندن مینوں اللہ تعالی خواب وچ اے میرے سوال دا جواب دیتا۔ فرمایا مالک بن دینار جتنے بھی حج تے آئیں نا مسلمان، میں رب نے سارے دا حج قبول فرما لیا ہے، مگر ایک بندے دا میں حج قبول نہیں کیتا، نام ہی اللہ دسیا محمد بن ہارون بلخی شہر بلخ دے رہن والا ہے، اس دا میں حج اللہ قبول نہیں کیتا۔ مالک بن دینار فرماندے خواب وچ میں تڑف اٹھا، نیندر کھل گئی، باقی رات میں نیند نہ آئی۔ میں خیار ایڈا بد نصیب، ایڈا محروم، ایڈا جناب بھیڑا بندہ کہ جس دا پورے 1.5 لاکھ چوس ایک دا حج قبول نہیں، وہ ہے کون؟ فرماندن میں تڑف دا رہا، میں رات نو نیند نہ آئی۔ او بھائی یہ تقریرہ صرف سنن ایتھوں نہیں، ایتھوں کٹ تے این کر کے تے ٹی کٹ دے، کوئی عمل کر، کک فائدہ نہیں نہ سناون والے ہن تے رولا ہی پیا کھلا، نہ مولوی آپ عمل کر دے نہ عوام کر دی، انی انر اللہ تے کو جگا گا۔ مولوی آپ عمل ہوندا نا تے تھلے مخلوق نہ رلدی، اسا آپ عمل نہیں کرنے، گل سدھی نے تا مڑ زبان تاثیر ہی کوئی نہیں، آپ ہی ویلے تے اگلے ویلے تے چلو بھائی موجہ مارو۔ یہ آپ عمل کر دے دین اسلام تے اج اس طرح دے آپ دے نہ ویکھ دے۔ خیر مالک بن دینار فرماندے مینوں راتی نیندر نہ آئی، میں انتظار کردا رہا، حرم پاک دے اندر صبح دی نماز واسطے اذان آئی، میں اٹھ کے نہ حرم پاک گیا، نماز پڑھی، نماز پڑھ کے نہ آپ فرماندن صبح والے میں حرم پاک تو باہر نکل گیا، میں حاجیاں نو تلاش کیتا، او خیمے لگے ہوندے سن، ہن ہوٹل بنے ہوٹل، او دو خیمے سن۔ فرماندن میں لبدا لبدا او نام ہی لکھے ہوندے سن، میں انہاں خیمہ دے کول گیا، نام پڑھیا شہر بلخ دے حجاج کرام، میں انہاں خیمے چ گیا، میں جا سلام کیتا، السلام علیکم، انہاں جواب دیتا وعلیکم السلام ورحمت اللہ وبرکاتہ۔ میں سوال کیتا بھئی تواڈے وچ محمد بن ہارون بلخی کون ہے؟ توجہ ہے، انہاں آکھا جی وہ تے بڑا نیک بندہ ہے، اللہ دا ولی بندہ ہے، وہ تے صائم الدہر قائم اللیل، سارا سال روزہ رکھدا ہے، ساری رات وہ سمدا نہیں، اللہ اللہ کردا ہے، نماز نفل پڑھدا ہے، قرآن پڑھدا ہے، تے بڑا نیک بندہ ہے، وہ دے چہرہ ہی دسدا ہے اللہ دا ولی ہے۔ مالک بن دینار فرماندن میں پریشان ہو گیا، بے مینوں رب دسا ہے او دا حج نہیں قبول، اے آدن او نیک بندہ ہے، بڑا فرماندن میں پریشان ہویا۔ میں انہاں نو پوچھا بھئی او اس وقت کتھے؟ انہاں کہی تھائیں اگو لگ اپنے خیمے چوں نماز پڑھدا پیا۔ مالک بن دینار فرماندن میں وچوں خیمے دے لگ کے جدو سامنے گیا نا تے محمد بن ہارون بلخی التحیات پڑھدا پیا۔ میں کھلو کے او دا چہرہ جدو تکیا نا تے جیڑا ولیاں دیا نشانیاں ہوندیاں نا چہرے تے، ایک عبادت دا نور ہوندا جیڑے راتی جاگ دین نا رب دی خاطر، اور رب والوں انہاں دے چہرے تے نور ہوندا۔ ہن تے 150 دی کریم ہے، بھاویں توے والا رنگ راتی مار جا تے سویرے نور آیا، ہاں پیر کالو کالو تے ایتھے چٹو چٹو تیرے۔ ہن تے کے جاگنا ہے بھائی، ہن تے موبائل تے جاگنے 3 بجے 4 بجے بھائی لگی پئی ہے۔ مینوں بندے دسو سا کہ ایں جیڑا چل چلتے نا اے مٹھا ہو جاندا، مڑ اٹا لیندے، اٹا لا تے مڑ اونوں تے ایں کر دین۔ ہن اوہی مٹھا ہن انہاں انگریزاں سپیشل کٹ دتی، ایتھے کوئی دستانہ جی ہکے انگل دا دستانہ چڑھیندے تے بس مڑ لگا رہو، موڑے مٹھا نہیں ہوندا۔ انہاں سہولت دے دتی ہے خیر نال، بھئی جاؤ۔ انگریز والے پاسو ہٹ آؤ چنگے راسو، جی ہاں، نہ تو وقت سر تے کھلا ہے، جس لئے آمنی ہے نا رب نہیں ویکھنا، رقبے چ کھلا ہے، کار چ بیٹھا ہے، اتنے بیٹھا ادھر جاندا پیا، ادھر کام میں پڑ جاوے، بالاں نوں لاواں کوئی نہ، ٹیت 5 بجے جنازہ مولوی صاحب آویں 11 بجے ختم۔ توجہ ہے، واپس آ جا، کوئی کسے دا نہیں،
کوئی کسے دا نہیں ہے. ہن ویکھ لے ساڈے علاقے بندہ فوت ہویا او دا جناب 46 ایکڑ رقبہ, او دی اولاد کوئی نہ, او دے بھراواں دے بال بولاں نوں آپس وچ ونڈا ہے, کروڑاں دی جائیداد, ٹریکٹر تے زمیناں تے جناب او دی ٹیولی تے اوزار تے کاراں, تے او روٹی صرف کھمدا نال والے گوانڈیاں تو پکوائندا 2 روٹیاں پانی نال صبح کھا لونی لون مرچ نال شام نوں. او اپنی ذات تے نہ ورتی, او پچھلاں تے چھڈ گیا, ہو گیا پیا. ایک میں کول خانی پڑھی ہے خانے وال دے علاقے چ, او مینوں اس مرن والے دے رشتہ دار منت کیتی, اس آکھا یار ساڈا بندہ فوت ہویا ہے قاری صاحب تے عمل او دا بیڑا تے مہربانی کرے او دے حق دعا ضرور منگے. میں کہا مرا کیویں؟ اس آکھا بھائی ڈانس کرن گیا شادی تے نچن, سٹیج لگا ہویا تے بیلیاں نوں آکھا سی میں ڈانس کر, اللہ دی ذات گواہ ہے جھوٹے تے رب دلان, ڈانس کردا کہ میں ڈاساں تے ڈرامہ کرساں تے تُساں مینوں نہ فوراً مڑ چبائے تے مڑ میں اٹھی تے مڑ جمر مارن لگ جاسا. بس وہ ڈٹھا ہی رہ گیا. بیلیاں چایا تے انا للہ و انا الیہ راجعون, ختم آ گیا. پٹ کھلوتے ہو میاں پچھا ہٹاؤ, سیانے بن جاؤ, پچھا ہٹاؤ سیانے بن جاؤ, کوئی اللہ اگلا راہ بناؤ, اے مکان بانی جانا ہے اگلا بنا لو, اے رقبہ سنور جانا ہے اگلا بنا لو. مالک بن دینار فرماندن میں چہرہ ویکھا تے او ولیاں والیاں نشانیاں, او محمد بن ہارون بلخی, توجہ ہے نا. فرماندن بڑا نور آ تے او سلام جدو پھیرا نا, السلام علیکم ورحمت اللہ, السلام علیکم ورحمت اللہ, تے مینوں آدا مالک بن دینار ہے ایتھے آتے باؤ, میرا اس نا ہی دسا ملاقات پہلی. فرماندن میں پریشان ہو گیا بھئی یار ایڈا کشف اے میرا نا جان دے. میں جس لئے نیڑے جا بیٹھو تے مینوں آدا تو مینوں دسن آیا بندہ میں تیرا حج قبول نہیں. فرماندن میری اخیر ہو گئی بھئی میں ان گل کے کرا خیر. میں کہا ہاں مینوں رب سونے راتی خواب ہی دسا ہے, سب دا قبول ہے تیرا نہیں. مالک بن دینار فرماندن میں جدو گل کیتی چیخ مار کے رویا محمد بن ہارون بلخی, چیخاں نکل گئی, موٹے موٹے آنسو گرے, بڑا رویا. کہنے لگا ہاں مالک بن دینار جو تو تکیا ہے تو سچ تکیا ہے, سب دا حج قبول ہے مگر میں بدبخت دا حج قبول نہیں. مالک بن دینار فرماندن میں وجہ پوچھی محمد بن ہارون بلخی تو کر کی بیٹھا ہے, او کی کم ہویا تیرے کول تیرا حج نہیں قبول. مالک بن دینار فرماندن رو رو کے اپنی آپ بیتی ہڈ ورتی جو دے نال پیش ہویا, او میں نے سنان لگا, کہنے لگا مالک بن دینار میرے کول پیسے چوکھے آ گئے, مال چوکھا آ گیا, جانور بڑے ہو گئے, رب والوں فراوانی میرے تے بڑی آ گئی, دولت ہی بڑی, میں حق بندا جی میں میری دولت ود دی ہاں میں اللہ دا شکر وداواں, میں خدمت کراں غریب یتیم مسکین دی, لیکن میں الٹ کیتا جی میں دولت ود دی گئی میں گناہ اچ ود دا گیا, میں فلاں گناہ کرنا فلاں, میں شراب پینی شروع کر دیتی, حتیٰ کہ میں اس انتہا نو پہنچا کہ ماہ رمضان دے مہینے چ بھی مینوں حیا نہیں آیا, میں شراب پیتی. اللہ اکبر, اے ام الخبائث شراب, چھڑ دیو لعنت اگر کسے کو لائے تھے. مالک بن دینار میں شراب پیتی ماہ رمضان دے مہینے چ, میں گھر آیا دیگر دا ویلا, میں ماں نو آکھا اماں مینوں کھانا دے, میں کیونکہ میں ہوش چ نہ, میری ماں آکھن لگی لڑی, اسا کا حیا کر, ایک اللہ دا فرد چھڈائی, دوسرا بے ادبی شراب پیتی کھانا ہے, تینوں حیا نہیں آمدی, میں افطاری جنہ لوگا کرنی ہے روزے دارا میں انہاں دا کھانا بنا رہی ہوں. مالک بن دینار مینوں غصہ آیا, کیونکہ شرابی بندے نو جلدی غصہ آمدا, جتے کھلا ہوئے نا چوک چ پیتے دا مربے پرو ٹپا کر, ایدی کوشش ہوندی ہے میں بنداں دے گال پاواں, لڑا شرابی پہل کر دے. خیر مالک بن دینار میں ماں نو چکیا تے تنور سٹ دیتا, جلنا شروع ہوئی, گوانڈی آئے, آواز گئی, گوانڈی نسے, انہاں میری ماں نو باہر کڈیا, مینوں اندر بند کیتا, باہر کنڈی لائی, میری ماں دے آخری سان کچھ اس وسیعتاں کیتیاں, میری ماں فوت ہو گئی رات ہی رات, انہاں جناب کفن دیتا, غسل دیتا, جا کے دفنا دیتا جنازہ پڑھ کے, سویر انہاں آ کے جدو کنڈی کھولی نا کنڈی, تے میں سوال کیتا کہ میری ماں, انہاں کا جی فوت ہو گئی, تسی مینوں جنازہ نے پڑھن دیتا, انہاں کا تیری ماں وصیت کیتی آئی بھئی میں تے فوت ہو چلیاں, میرا پوتر نہ میرا جنازہ پڑھے, نہ میرا منہ ویکھے, نہ میری چار پائی نو ہاتھ لاؤ, میں ڈاڈی ناراض ہاں.
اسا دفن کر دیتا ہے۔ مالک بن دینار میں گھر والی نو ویکھا او گڈڑی بن کے او جا رہی، میں پوچھیا بھئی تو کدے؟ اس آکھا جیڑا ماں دا نہیں وہ میرا ہے۔ والدہ فوت ہو گئی، گھر والی ٹر گئی، کائنات میری لٹی گئی، میں اجڑ گیا، میں بڑا رویا۔ مالک بن دینار میرے آنسو رو رو خشک ہو گئے، لیکن او مال جس دی وجہ نال میں بدماش بنیا، شرابی بنیا، میں اللہ دی نافرمانی کیتی، او سارا مال میں اللہ دی راہ خیرات کر دیتا، غریباں یتیماں نو ونڈ دیتا۔ پہلا سال حج دے دن سن، میں حج بیت اللہ واسطے آ گیا۔ رب تعالی اتھوں جڑے حج کرن اوندے اللہ دے ولی بھی تے وچ اوندے نا، اللہ اپنے ایک ولی نو میرے ال بھیجا بھئی دس تیرا حج قبول نہیں۔ میں دوسرے سال آیا، میں 10ویں سال آیا، میں 15ویں سال آیا، میں 20ویں سال آیا۔ مالک بن دینار میرا 24واں حج ہے، 20 تے 4 24واں میرا حج ہے۔ رب تینوں بھیجا بجا دس کہ اے محمد بن ہارون بلخی تیرا حج قبول نہیں۔ مالک بن دینار فرماندن میں اودی باں ویکھی نا ارک تو سجی او وڈی ہوئی ہے۔ میں پوچھا کی ہویا ہے؟ اس آکھا جنہ ہتھاں نال میں ماں نو سٹیا میں او ارک وڈ سٹی۔ مالک بن دینار فرماندن مینوں بڑا غصہ آیا، او دی خود سن کے نہ منہ وچوں میں انہوں تھپڑ ماریا، نفرت کیتی، میں واپس آ گیا۔ توجہ رکھنی گل مکا رہے ہوں، توجہ ہے بھائی؟ ہاں اج جا کے نا ماں پیو کو معافی مانگ لو، ہاں ماں پیو تو معافی مانگ لو۔ وسے بچ کسے بندے کو رب تو نہیں معافی مانگ، ماں پیو تو ابا جی میرے کو ہو گئی، اما جی میرے کو مہربانی کر دو۔ اور ماں ورگی سے ہے یار، تو بس کدے دبا دیے شام نو جا کے پیر دبا دیتے، اما جی تو تھک گئے ہو، بس وڈی عمر تو بس تسی لو میں تہاڈی خدمت۔ یار اتنی گل نال کی ہو جاندا ہے؟ ماں باپ نہیں؟ ہاں جی، ہائے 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 ہائے۔ مالک بن دینار فرماندن میں تھپڑ ماریا ہے محمد بن ہارون بلخی، نفرت ہو گئی۔ میں آتے ستا، اگلی رات مدینے دے تاجدار خواب وچ آ گئے۔ پہلی رات اللہ تعالیٰ دسیا، دوسری رات اللہ دے نبی آ گئے، فرمایا مالک بن دینار میرے امتی نو تھپڑ مارائی، بولو تو صحیح ہے، نفرت کی تھی۔ ٹائم کی میں بتا بھی یار، مرضی تیری، تو بہا دیتا ہی۔ چلو جی میں اللہ نو منظور ہے صحیح، میرا قصور کون ہی نہیں، میں تھوڑی جلدی تو جلدی جند چھڈو آؤں، وہ اللہ نو ٹنگی کھلی نے تو ہوں میں تو کیا آکھ سکنا۔ میں تو تمہیں دسا ہے 12 جو 5-7 منٹ راندے ہو سن آپ مکا لے سو، ہوں ادو 10 اور 15-17 ود گئے، 12 واجتے 10 منٹ سے ٹھیک ہو گیا ہے۔ آپ سبحان اللہ۔ اللہ دے نبی فرمایا مالک بن دینار میرے امتی نو تھپڑ بھی مارا، نفرت بھی کی تھی، یا رسول اللہ ماں دا قاتل سی۔ اللہ دے نبی فرمایا مالک بن دینار ماں ہی دی وجہ نال اس جنت جانے۔ یا رسول اللہ ماں نو ہتھے قتل کرن والا جنت؟ اللہ دے نبی فرمایا ہاں، ہائے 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 ہائے۔ اللہ دے نبی فرمایا جدو میدان محشر اللہ تعالی عدل فرمانا ہے، محمد بن ہارون بلخی دی اما حاضر ہو سی کہ اے میرا رب، میرے بیٹے محمد بن ہارون بلخی مینو جلا کے تنورے سٹ کے قتل کیتا، مینو بدلہ دیتا جائے۔ اللہ رب العالمین فرمائے گا فرشتہ نو پھڑو محمد بن ہارون بلخی نو جہنم سٹ دیو۔ فرشتے بے دردی نال گھسیٹ کے سوئے جہنم والی طرف لے کے جا رہے ہو سن، مگر ماں کھلی ہو سی، اے پچھا پلٹ کے ماں نو سوال کر سی، ماں میں تیری بے ادبی نہ فرمانی اور قتل دی وجہ نال میں جہنم جا رہا، ماں تو مینو معاف کر جے، تو نہ معاف کریں گی ماں جہنم سڑ جانا ہے، ماں مینو معاف کر۔ ماں چپ راسی، فرشتے جہنم دے درمیان پہنچ جاسن، ادھروں ماں اگے جہنم درمیان پہنچ جاسن۔ دوسری مرتبہ اللہ دے نبی فرمایا ماں نو آکسی اما مینو معاف کر چا، جے تو ناراض تے رب ناراض، جے تو راضی تے رب راضی، نہیں تے میں جہنم ٹر جانا ہے۔ ماں موڑ بھی چپ راسی،
3 دفعہ جس لے جہنم دے کنارے تے پہنچ جاسن ایویں ایک لمحہ دا وقت ہو سی کہ جہنم ڈھے پوے موڑ آکسی اماں معاف کر چا میں جہنم دے بالکل قریب پہنچ گیا سڑا نالا سٹ دین گے جہنم تیسری مرتبہ ماں اللہ دی بارگاہ چ ماں عرض کرسی کہ اے میرا رب میں اپنے بیٹے محمد بن ہارون بلخی نو معاف کرنیا اے میرا رب تو بھی معاف کر دے رب تعالیٰ سوال کرسی کہ اے مائی اے میری بندی اس تینو جلا کے قتل کیتا ہے تو معاف کرنی ہے او ماں جواب دے سی میرا رب او پتر سی میں ماں او پتر سی انہیں اپنا کیتا ہے میں ماں ہاں اللہ فرما سی فرشتے چھاڑ دیو جہنم نہیں ہن جنت عطا کر دے ماں ہی دی رضا نال اللہ تعالیٰ پھر جنت عطا کر دے گا بزرگاں اپنی کتاباں چ لکھا ہے کہ گھر والی دے آکھن تے اپنی ماں نو وڈ ٹوک کے نہ بوری اچ پا کے پتر سٹن جا رہی ہے دریا رستے دے اندر ٹھڈا آیا ہے بوری اپنے کندھے تو گر گئی زمین تے منہ کھل گیا ٹکے ہوئے آزاد ٹکڑے گوشت دے جدو بکھرے تے اونا گوشت دے ٹکڑیاں دے وچوں آواز آئی میرے بیٹے تینو چوٹ تے نہیں نہ لگی ہائے ہائے آ میرا بھائی اولاد دا درد ماں سمجھ دی اولاد دی تکلیف بیوی تیرے لاکھ ناز اٹھاوے نخرے اٹھاوے تیرے نال پیار جتاوے او بھائی ماں دا کروڑواں حصہ بھی پیار دا بیوی تینو پیار نہیں دے سکتی ماں دا پیار ہے حقیقی اور تو نہ بھی کچھ دے لقمہ پھر بھی وہ دلی حقیقی پیار کرے گی تے بیگم صاحبہ پیسہ دے پیار ہے پیسہ نہ دے پیار ختم توجہ ہے صحیح اے بیوی دا پیار پیسے نال ہے پر ماں دا پیار بغیر پیسے دے ہے اے حقیقی پیار ہے تو خدا را میرا بھائی واپس پلٹو لوٹ آؤ والدین بہت اللہ تعالیٰ دے بزرگا فرمایا اللہ تعالیٰ جس نو اس دنیا اللہ چاہتا کہ میں انو اپنا محبوب بنا لواں فلاں بندہ میرا محبوب بن جاوے اللہ تعالیٰ اس بندے نو والدین دی خدمت چلا دیندا وہ والدین دی خدمت کردا ہے اللہ محبوب بنا لیندا ہے بزرگاں لکھا ہے ابو ہریرہ فرماندن سنا دے ماں ابو ہریرہ فرماندن میں ماں میری بیمار ہو گئی تے میں خدمت کرنی بڑی ڈھیر جدوں حاجت ہونی نا پیشاب کرن دی میری والدہ تے میں چکنا بڑی کمزور ہو گئی ہے ٹر نہ سکتی ہتھاں تے چاونا بیت الخلا اس وقت دا جویں ماحول ہے بیت الخلا دا ہن تے لیٹرین تے بڑا سسٹم ان کروڑ روپیہ بھی لگا پیا خیر فرماندن میں چک کے لے جاونا بات والے پاسے جدے بیت الخلا ہے حالی میں توڑ نہ پہنچنا میری والدہ حاجت کر دینی پیشاب میرے کپڑے پلید ہو جانے جسم پلید ہو جانا مینوں ناونا پونا غسل کرنا پونا تے سردیاں ہونیاں تے ایویں کئی بار میں غسل آخر سردیاں چ ناونا تکلیف ہوندی ہے نا بڑا ٹھنڈا پانی فرماندن بڑی تکلیف ہونی کئی عرصہ میں ایویں کردا رہیا ایک دن میرے دل وچ خیال آیا عمر بن خطاب دا دورہ کہ میں عمر بن خطاب نو جا کے پوچھنا کہ میں جو ایڈی خدمت ماں دی کردہ کھلا عمر دس میں حق ادا کر لیا کہ نہیں کر لیا ہائے ہائے بولو سبحان اللہ فرماندن میں عمر بن خطاب دی بارگاہ جا کے بیٹھا تے یمن چو ایک نوجوان آیا ہے او بھی عمر دی بارگاہ چ آتے بیٹھا ہے حالی میں سوال نہیں کیتا اس پہلو کر دیتا اس کہا عمر رضی اللہ عنہ کہ ماں میری دی میں خدمت کر رہی ہیں اتنے عرصے تو میرے تے حاجت کر دین دی کپڑے پلید ہو جاندے مینوں ناونا پمدا کپڑے دھونے پمدے بڑی تکلیف ہے بڑا عرصہ ہو گیا ہے ابو ہریرہ فرماندے میں دل ہی سوچا بھئی ایو میرا سوال ہے جیڑا یمنی کیتا ہے دل وچ میں سوچا میرا سوال ایو جیڑا جواب اینو مل گیا وہ مینوں مل گیا عمر جناب مینوں دسو میں ماں دا حق ادا کر لیا ہے کہ نہیں کیتا عمر بن خطاب فرمایا نہیں کیتا حضور کیویں آپ نے فرمایا تیرا تے تیری ماں دا جڑا سوچ ہے نا فرق زمین آسمان دا جدو تو چھوٹا ہوں نا بچہ تو بھی تے ماں تے پیشاب کرنا ہوں بولو تو صحیح آ کپڑے جسم اودا بھی پلید ہوندا پر ماں دعا کر دی کہ یا اللہ
میرے بیٹے دی خیر فرما، میرے بیٹے دی عمر لمبی فرما، تو پیشاب بھی کرنا، کپڑے بھی بی دے پلید ہونے، جسم بھی سردیاں گرمیاں چونوں تکلیف بھی ہونی، لیکن اس دعا دیونی کہ یا اللہ میرے بیٹے دی خیر کر، میرے بیٹے دی عمر دراز کر۔ آج اوہی ماں بڑھاپے نو پہنچ گئی، او تیرے تے حاجت کر دیے، تو دعا کرنا یا اللہ میری ماں نو مار لائے، یا اللہ میری ماں نو مار لائے۔ ہن تو تنگ ہویا کھلا ہے، او تے تنگ نہیں ہوئی، لہذا تیرا تے تیری ماں دے سوچ دا فرق زمین آسمان دا ہے۔ لکھ تو ماں دی خدمت کرے، اے یمنی تو ماں دی خدمت دا حق ادا نہیں کر سکیا میرا بھائی۔ بہت جس دے والدین اللہ دے نبی فرمایا بھئی او فوت ہو چکن اور ناراض سن اپنے پتر تے، لیکن ہن او فوت ہو چکن، ہن اے بیچارہ کی کرے؟ اللہ دے نبی فرمایا اے والدین دی حق دے اندر مغفرت دی دعا کرے، یعنی ہر وقت اللہ تو منگے یا اللہ میرے ماں باپ نو بخش دے، یا اللہ میرے ماں باپ دی مغفرت فرما دے۔ اے مغفرت دی دعا منگدا رہسی ہمیشہ، اللہ تعالیٰ اونا دی مغفرت کر دے سی، او والدین اندے تے راضی ہو جاسے۔ یعنی ہن اولاد جڑی چاہندی ہے کہ ناراض والدین جڑے میرے تے دنیا تو گئے ہن میرے قبر وچ میرے تے راضی ہون، او اونا دے حق وچ مغفرت دی دعا کردا رہے۔ تو اللہ تعالیٰ میں اپنے بارے کو ایک دو گلاں جناب نو سنا دینا کہ والدین دی جڑی خدمت ہے نا الحمدللہ ہو سکتا کسی دے دل وچ اگے بھی شاید میں کدے دس گیا ہوں۔ آ میرا چھوٹا بیٹا ہے، 6 میرے بچے ہیں، ایک میرا بیٹا انہوں بھی اللہ 2 بچے دیتے ہیں، میں دادا بھی ہاں، سمجھ آ رہی تے سارے بال میرے گبرو ہیں۔ آج بھی کل دا کل پیسہ میرا جدوں دا اللہ تعالیٰ مینو دین لگا ہے، جنہ تکر میں والدین مینو کھواندے پیواندے رہن، اونا دی مہربانی، اونا دا انتہا شکریہ۔ جدوں دا اللہ تعالیٰ میرے تے کرم کیتا مینو پیسہ دے رہا ہے، حق حلال، میں کسی نو ٹوکا نہیں مارا، رمبا نہیں مارا، کوڑی نہیں ماری، ڈاکہ نہیں کیتا، لٹا نہیں پورے ملک۔ آ میری ویڈیو جا رہی ہے سویرے نیٹ تے ہو سی، آ میری مائیں کھڑی، پورے ملک کوئی بندہ ایک پنجاب، سرحد، کشمیر، سندھ، کوئی بندہ پورے پاکستان ہے، میرا ویڈیو صبح نیٹ تے ہو سی، دو مائیں کھڑی ہیں کہ کوئی بندہ گواہی دے دے آ کے کہ قاری صاحب میں چھڈایا تے اس مینوں آکا 30,000 پہلو رکھ، 20 رکھ، موڑ اوساں 50 رکھ، موڑ اوساں تقریر کرساں۔ میری ماں کھڑی ہے، ایک بندہ آ جاوے میں ساری زندگی جیتے جی سا میں تقریر نہ کرساں، چھڑ دے۔ سمجھ آ رہی ہے کہ کاروبار نہیں۔ اب بھائی دسے نہ تینوں توجہ رکھنی، تو جدادل ٹور گیا میں تینوں کیڑے پاسے لیندا پیا، توجہ رکھنی۔ دسے سا میرے ال ویکھو میں گل غور دی کر، جدوں دا اللہ تعالیٰ مینوں پیسہ دین لگا، میری سن لو بڑی قیمتی گل ہے، جدوں دا اللہ تعالیٰ پیسہ دین لگا کل دا کل میں سارا اپنی والدہ نو دیتا ہے۔ میں اس وقت اپنی ماں تو منگنا، کرمپور 4 کلومیٹر ہے ساڑھے گھر تو، میں 50 پٹرول پمامنا موٹر سائیکل ہے، میں 50 سارے ویڑا گھر دے سارے کوئی باہروں حویلے مائیاں محلے دیاں آئیاں بیٹھیں کو، میں کسی دا شرم میں اما میں 50 روپے دے میں پٹرول پوائیں، میرے بچے میں تو منگ دیں میں اما کل جاؤ۔ توجہ ہے میں دسے سا بات ہے یار، میں جڑے گل تو سا کوئی بھرا پوچھدا ہے، کوئی جدہ پوچھدا ہے، جڑی میں گل کر رہے ہیں تو سا اس تے عمل کرو، توجہ ہے نا، میں وہ بھی دسے سا سائڈ تے، توجہ ہے نا بھائی۔ اچھا سنو، سب نالو پہلا میں رات نو جدو بھی گھر پہنچنا نا، گیٹ دے نال ہی میرے والدین دا کمرہ ہے، میں گیٹ کھڑکاونا ہے، ماں میری دروازہ کھولنا یا والد صاحب انہاں دے چہرے دی زیارت ہوندی، میں جیب دینا گھر والے نو میں خرچہ دینا 8-10 دن دا، انہوں خرچہ دینا لاؤ جی، تے باقی والدین نو میں مٹھائی لئی وداؤں فروٹ والدہ دے حجرے چ رکھ دینا ہے، او دی مرضی سویرے او برابر تقسیم کر دین، میرے بھائیاں دا حصہ ہور مائیاں انہاں دا او کٹ کے جتنا انہاں دا بندا ہے مینوں نال انہاں کدے او میں نہیں آکھا بھئی اماں جی تھوڑا ہے زیادہ ہے جو مل گیا آمین، انہاں نو آکھا ہے پیسہ جی خرچ کرو جتھے دل کردا ہے او انہاں دے استعمال چ ہے، لیکن الحمدللہ جتنا سکون مینوں ہے نا، نہ پراڈو والے نو ہے تے نہ وزیر اعظم نو ہے، نہ صدر نو ہے، جی ہاں
ਇਹਨਾਂ ਨੂੰ ਤਾਂ ਪਤਾ ਹੁੰਦਾ ਇਦੂ ਗੋਲੀ ਆਈ ਇਦੂ ਆਈ ਡਟੋ ਸੇ ਲਿਓ ਸੇ ਮਰੋ ਸੇ ਪਤਾ ਇਹ ਤਾਂ ਰਾਤੀ ਗੋਲੀਆਂ ਖਾ ਤੇ ਸਮਝਣ ਪਤਾ ਨਹੀਂ ਕਿ ਨਸ਼ਾ ਤੇ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਸਾਕੂ ਸੁੱਖ ਨਾਲ ਨੀਂਦਰ ਆਉਂਦੀ ਹੈ अल्लाह वालिदैन बड़े राजी हैं अल्हम्दुलिल्लाह बहुत राजी हैं वालिदैन वालिद साहब भी बिरा सा दो हैं तू पूछे रकबा मेरा 2 एकड़ ते 1 कनाल ते 3 मरले ठीक हो गया जी अल्लाह वसदा रखी तवज्जो रखनी है ना हाँ जी मैं मारा ना रंबे 70,000 फीस 4 मुरब्बे रकबा हो गया टरबाइन हो गया ते बाणा जानवरां दा भी नाल हो गया टोका नहीं मारा अल्लाह हलाल दिता जो मिल गया इन्हां कोल मैं आमदा होना गड्डी दा हाँ जी अल्हम्दुलिल्लाह बड़े बड़े हमले होने बड़े बड़े दुश्मन अगे पीछे हासिदीन ये वो उन्हें बड़ा टिल आया है लेकिन अल्हम्दुलिल्लाह माँ बाप राजी ने उन्होंने दियां दुआवां अल्हम्दुलिल्लाह अल्लाह किसी मैदान च ना शर्मसार नहीं किया नबी दी इज्जत दा सदका अल्लाह ताला महफूज रखे हर मुसलमान नूं ते ये क्यों गल की हो सकता किसी मुसलमान दे क्यों मैं वधावां जी लाहौर ते माँ प्यो मेरे नूं लोड़ होवे जुत्ती लमनी है तो इंतजार करन पता नहीं कदा ना उसी मौलवी साडा पोत्र ते देसी भाई पैसा उन्हां कोल चावेन जुत्ती लवेन कपड़ा लवेन फरूट लवेन सब्जी लवेन हाँ जो उन्हां दा दिल करदा खर्च करन क्या मेरा इंतजार क्यों करन ओ भाई ये अजीम दौलत है अजीम दौलत है जे बीवी दे हक हकूक हैं ना ते वड्डे हक हकूक वालिदैन दे उन्हां दी खिदमत कर अल्लाह ताला इस दे सिला दे अंदर अजर अजीम जनाब नूं अता करेगा जेड़े तुसां वुज़ू दे नाल पढ़िए नमाज जनाजा उस वुज़ू नाल नमाज पढ़ सकदे हो जनाजा पढ़न नाल नमाज नहीं टुटदी जेड़े नवाके दे वुज़ू हैं ना जिन्हां चीज़ां नाल वुज़ू टुटदा है मसलन असां हाजत कीती है या हवा खारिज हो गई ठीक हो गया खून निकल आया और वह गया ये चीज़ां जिहड़ियां हैं वुज़ू तोड़न वालियां इहदे विच इह कोई नहीं बई नमाज जनाजा इबादत है असां पढ़ा ते वुज़ू टुट जाए नहीं टुटदा नमाज पढ़ सकदे